لا الہ الا اللہ محمد پاک رسول اللہ تے نال کی آندے نے سارے نبی تیرے در کے سوالی شاہ مدینہ کہیں دے نا تے میں آکھے انج نہ آکھیا کر شاہ مدینہ آپ بدر چ مانگ رہے ہیں تے کی دے کولوں نہیں بولے ایک باری اچھی گرج نال بولو سارے نبی تیرے در کے سوالی یا حیو یا قیوم یا حیو یا قیوم الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن له شریک فی الملک ولم یکن له ولی من الذل وکبرہ تکبیرا یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اللہ اللہ ربی لا اشرک به شیئا اللہم صلی علی محمد جنہ جنہاں نو درود یاد آندا ہے او میرے نال ذرا مل کے ترنم محبت نال پڑھن اور پورے ترنم میں تساں پڑھنا ہے انشاءاللہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وقال ربكم ادعوني استجب لكم وقال ربكم ادعوني استجب لكم حضرات و حاضرین ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار لجپال غوث اعظم دستگیر مشکل کشا رنج بخش گنج بخش فیض عالم صرف ایک عرش والا خدا ہے درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میرا حقیقی داتا ریت دے ذرات نالوں زیادہ پانی دے قطرات نالوں زیادہ درختان دے پتیاں نالوں زیادہ ان گنت بے شمار لا تعداد بے حد و حساب اللہ اپنے سونے نبی تے میری اور تہاڈی طرفوں درود و سلام پہنچائے
او آمین کہو جڑی آمین تہاڈا حق بندا، ذرا پھر کہو ہاں ایک باری آمین۔ ماشاءاللہ مناظر اسلام متکلم زمان انتہائی مشفق اور شفیق پیارے بھائی اور استاذی المکرم فضیلت الشیخ استاذ العلماء میری مراد حافظ محمد عمر صدیق صاحب حفظہ اللہ تعالی ماشاءاللہ جلوہ گر جلوہ افروز نے، اور تسی انہاں دا دید کر رہے ہو۔ یقیناً نام ہی پیارا ہے اور کاس بھی پیارا ہے، منہج بھی پیارا ہے تے بندہ بھی بڑا ہی پیارا ہے۔ دعا کرو ہاں اللہ انہاں دے علم عمل جوانی اندر اللہ بہت برکتاں عطا فرمائے۔ گل سنو منڈا پنڈ والو، میں انتہائی مختصر گلاں کرنیاں نے، ذرا گوڈے چھڈ کے تے پوری طرح محبت جڑی ہے نا او چاہی دیئے جنی مینوں تساں انتظار کروایا تے لتاں کٹھیاں کر لو، میں تے اتے آ کے ڈگ پینا جے بالکل ذرا کو اوویں بوو جویں اہل الحدیث انج دیاں مجلساں چ بہندے سن، اس واسطے ذرا محبت نال آؤ۔ جڑی میں گل کرنی ہے او اے ہے کہ میرے پیارے نبی، میرے سوہنے نبی، ساری کائنات دے سردار، نبیاں دے امام، ساری کائنات دے رہبر کامل محمد مصطفیٰ احمد مجتبیٰ، نہیں انج نہیں، آگے والے پچھلے کیوں روند مار دینے، اچھی کہو ایک باری صلی اللہ ہو۔ میری لو گل سن، جڈے تسی سچے ہو اوڈے ہی سست ہو، جڈے سچے ہو اوڈے ہی چپ ہو، جڈے تسی کھرے ہو جڈی دعوت کری اونے تسی خاموش تے سہمے رہندے جے۔ ذرا تھوڑا جہا جاگ جاؤ، وقت جاگن دا آ گیا، بیداری دا وقت آ چکیا، ہوشیاری نال، زندہ دلی نال، غیرت نال، حمیت نال، خودداری نال انشاءاللہ اساں قرآن و حدیث نو تھام کے مسلک اہل الحدیث دی خدمات کرنیاں نے انشاءاللہ۔ ہولی ہولی کہہ رہے جی اچھی کہو ہے انشاءاللہ۔ تو حضرات میرے پیارے نبی دی ولادت با سعادت مہینہ ربیع الاول دا، توجہ ہے جے مہینہ، بولو مہینہ، او کھڑیاں دی بھی آواز آئے میرے تک، کرسیاں والیاں دی بھی، میرے پیارے نبی دا جس مہینے دی اندر ظہور ہویا، ولادت با سعادت ہوئی، او مہینہ کیڑا؟ ربیع الاول دا۔ ہر ایک نے منیا دن سوموار دا، یاد رکھو دن سوموار دا، تاریخ تے بے شک اختلاف ہے لیکن 9 ربیع الاول تے بہت دا اتفاق ہے۔ اور اسی طرح 22 اپریل یکم جیٹھ مکہ شہر اندر عبداللہ دا چن آیا ہے، آمینہ دا لال آیا ہے، اور لوگوں ساڈا پیر آیا ہے۔ تے پیر والے ہو ذرا سوچو کہ میرے نبی دی ولادت با سعادت کسے اختلاف نہیں کیتا، جے نہیں بولنا تے پھر میں کلہ ہی لگا رہی نا، اختلاف نہیں کیتا۔ عیسائیاں منیا، یہودیاں منیا، ابو جہل عتبہ صحابہ نے منیا، میرے نبی دی ولادت دا انکار بولو نہیں کیتا، ہر ایک نے منیا، سب نے اعلان اظہار کیتا کہ میرے نبی دی ولادت ہوئیے۔ ماں آمینہ، باپ عبداللہ، دادا سردار عبد المطلب، اور لوگوں پھر مہینہ ربیع الاول دا میرے نبی نے اعلان کیتا ہے، اور اس اعلان تے سب تو پہلا جن نے اختلاف کیتا، جن نے جھگڑا کیتا، جن نے روڑا پایا، او دا نائے ابو لہب، جدی تو دلیل پیش کرنا ہے کہ اونا میلاد منایا ہے، میلاد دا تے انکاری ہے ہی کوئی نہ، میرا نبی اووے جدے نال اختلاف 40 وریاں تو بعد
40 सालां तो बाद जदों होया इस गल तो होया कि मेरे नबी ने आख्या लोगो ला इलाहा, अगे पढ़ो हाँ, इल्लल्लाह तुसा पढ़ना, ला इलाहा मैं पढ़ना। ते हाफिज साहब ने सिर्फ दुआवां देनियां ने इंशाअल्लाह। ला इलाहा नहीं बोले, ला इलाहा इल्लल्लाह। ये सदा आई जदों ये पैगाम आया ते मुशरकां दे सीने च इंज वजिया ते मुशरक टप टप के जान, इख्तिलाफ शुरू हो गया। मेरे पैगंबर शेब अबी तालब दी अंदर इस वास्ते कैद नहीं रहे कि मेरी विलादत मनो, बल्कि इस वजह तो रहे ने, इस वजह तो नहीं रहे मेरा मिलाद मनाओ, बल्कि इस वजह तो रहे ने कि लोगो सब दा हाज तरवाए थे कौन है? इल्लल्लाह। आज इल्लल्लाह पढ़ी जाना तुसा इंशाअल्लाह। सब दा मुश्किल कुसाए थे कौन है? उच्ची बोलो इल्लल्लाह इल्लल्लाह। यकीन करो बड़ा ही मैनू सरूर आ रहा लफ्ज़ इल्लल्लाह थे, इस वास्ते जरा बोले आजे हाज तरवा कौन है? बोलो बोलो कौन है? अल्लाह। मुश्किल कुशा कौन है? दुआवा कौन सुनदा है? कबूल कौन करदा है? एक बारी फिर बोलो इल्लल्लाह। अजीज़ा ने मन आ मेरे मुसलमान वीरा, रब दे नबी जग दे नबी मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम, मेरे आका दे कल्बे अतहर ते रब दा कुरान आया। तवज्जो कर, कौन आका, कौन मुरशद, कौन हादी, रहबरे कामिल, जिन्ना ते बारे मेरा मसलक मेरा अकीदा। और मुसलमानों खुदा दी खुदाई अंदर आमीना ते लाल जेम है ही कोई नाम। और मुसलमानों मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे कल्बे अतहर ते रब दा कुरान आया। कौन पैगंबर? मा काना मुहम्मदुन सल्लल्लाहु। यार गल सुनो, मैं तकरीर इन्नी थोड़ी करनी है कि थोड़ी सोच च भी नहीं, थोड़ी सोच च भी नहीं। अच्छा जी माशाअल्लाह। गल सुनो, उमर होए तो उस्मान नाल प्यार ना होए किथे लिखे आए। ते पीछे माशाअल्लाह अब्दुल्ला शाकिर साहब माशाअल्लाह, और सैयद हबीबुर रहमान तिरमिज़ी शाह साहब, और ये मस्जिद खतीब जनाब मेरे प्यारे भाई हकीम हबीबुर रहमान साजिद साहब माशाअल्लाह, और इनामुल हक इकरामुल हक एहसानुल हक एहसान लई बंदेसा। मैं वेख रहा परवानियां नू। लो फिर जे इंजी गल है तो फिर भी एक बारी कह दो एडवांस सुभान अल्लाह। अजीज़ा ने मन आ मेरे मुसलमान वीरा, रब दे नबी जग दे नबी मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ते कल्बे अतहर ते रब दा कुरान आया। मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिर रसूलल्लाहि व खातमन नबीन। मेरे अकीरा मेरे प्यारे नबी आए ने, उन्हां दे कल्बे अतहर ते रब दा कुरान आया। वन नजमी इज़ा हवा मा ज़ल्ला साहिबुकुम वमा गवा वमा यंतिकु अनिल हवा। मेरे अकीरा कुरान आया। वमा आताकुमुर रसूलु फखुज़ूहु। इस वास्ते मैं इजहार करना चाहना कि मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम जे आओ दुनिया ते आया कोई नहीं, रब ने इंजदा बनाया कोई नहीं। ते मेरे प्यारे नबी ने फरमाया, और मेरा मसलक मेरा अकीदा मुनाज़िरे इस्लाम सुल्तानुल मुनाज़िरीन दा ए होई दावा ते ए होई मुवक्क़फ़। और दिल नबी दे प्यार कोलो
رجدا ہی نہیں سونا ایہو جیا جگ وچوں لبدا ہی نہیں اور سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں تے میرے پیارے نبی نے فرمایا الدعاء مخ العبادہ میرے یاتیرا دعا کرنی ہے التجا تے گرے زاریاں آہو زاریاں کر کدے کولو مانگ نہیں بولے میں تے چاندہ سا تسی بولو گے اور زبان تے ایک کوئی لفظ یہ ساڈا مشکل کشا اللہ ساڈا حاج تروا اللہ اور ساڈے نفع دا مالک اللہ ساڈے نقصان دا مالک اللہ اللہ سانو عزتاں تے نال مالا مال کرے میرا خالق بیماراں نو شفا دے دے بے اولاداں نو نیک اولاد عطا کر دے اور مسلمانوں کیوں نہ میں قرآن دی تلاوت کرا کہ میرے خالق دا وعدہ میرے اللہ دا وعدہ وقال ربکم ادعونی میرے اللہ دا فیصلہ میرے اللہ دا حکم تے آرڈر میرے خالق دا فرمان تے اعلان اللہ دا وعدہ کی یہ مانگ استجب لکم اونا تیرا کام میں عطا کرنا میرا کام میں پکارنا تیرا کام میں اور تیریاں پکارا نو سننا میں اللہ دا کام میں آجا میرے در تھے آ جاؤ جو منگیں گا عطا کر دیاں گا او دی بجا کے سارے خزانے دا اختیار میں اللہ کو لے آجا میرا بندہ میرے در میری چوکھٹ تے آ جاؤ اور مسلمانوں آؤ میں ہن دلیل دے طور تے ایک دو بات عرض کراؤ یہ کون جڑا آیا تے کس جگہ تے آ گیا نکلے چلے ٹر پے تے چلتے آؤ اس جگہ تے آیا جس طرح میرے اللہ نے دسیا وَظَنُّونِي إِذْ ذَهَبَ مُغَاضِبًا اور مسلمانوں ذرا توجہ کرنا محبت دے نال میں اظہار کرنا چاہنا اور عقیدت نال قرآن دی تلاوت کراؤ وَظَنُّونِي إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فنادا میرے تو قبل ایک نوجوان خطیب ماشاءاللہ خطاب کر گیا حافظ صاحب بڑیرے دیواری انہاں دا سپیکر مٹھی آواز نال چل دا تے جوانا دیواری ایکو بھی چل دیئے تے سپیکر دی آواز بھی جل تھل پا دیں دیئے ہے بڑا اچھا انسان ہے یہ غصہ نہیں کر دا اللہ انہوں سلامت رکھے میں صرف ایک پوائنٹ ایکو چاہی دیئے زیادہ نہیں چاہی دی تے رب دے قرآن تے نظرہ چماؤ یہ 17واں پاراؤ تے رب دا کلام آیا میں کہیا انتہائی تھوڑی چاہی دیئے وَظَنُّونِي إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَا توجہ قرآن وال فَنَادَا ایک پوائنٹ آواز اچھی میک تو فَنَادَا میرے شیخ تشریف فرماؤ علماء دے استاد موجود نے مناظر اسلام اللہ دے فضل نال قاطع شرک و بدعت موجود نے اللہ دی رحمت نال جنہ میرے جیاں نکمیاں نو مناظر واسطے میدان اندر اتارے آؤ آکھے عثمان اس جگہ تے نسن نہیں دینا جے تیرے نال آندے نے تے آ جان اللہ مدد فرمائے گا فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ اس واسطے میں عرض کرنا چاہنا ہوں فَنَادَا فِي الظُّلُمَاتِ اور مسلمانوں آج اس منڈا پنڈ دی مرکزی مسجد دے اندر جے رب کو لو مانگنا تے سانگنا کیڑی گلوں میں اس جگہ تے تیرا عجیب معاملہ اتھے آنا لا الہ الا اللہ تیری زبان تے ترانا تے اتھے آنا نہیں اتھے آنا ایاک
इय्याका नअबुदु व इय्याका नस्तईन। मेरे अपीरा मस्जिद दे अंदर ए आंदा जिहड़ी इमाम दी किरात ओही मुक्तदी दी किरात है। मैं आखिया तेरा इमाम कह रहा इय्याका नअबुदु व इय्याका नस्तईन ते इथे आना अत्तहियातु लिल्लाह। मस्जिद के अंदर आना, मस्जिद के अंदर खड़ा होके आना सुबहानकल्लाहुम्मा व बिहम्दिका व तबारक अस्मुका। इथे तेरी जुबान ते तराना कि अल्लाह मैं तेरे दर ते आ गया, मैं तेरी चौखट ते आ गया, मैं तेरे बूहे ते आ गया। और मुसलमानों जरा तवज्जो करना इन्हां लफ्ज़ां वल। इस जगह ते फनादा एक अंधेरा नहीं, मेरे अपीरा कुरान कह रहा फिस्सुलुमात इन्हां अंधेरियां ते अंदर पानी दा अंधेरा और पानी दियां लहरां ते तैवां ते मौजां दे अंधेरे और इस जगह ते मछली ते पेड़ ते जनाब इन्हां पर्दियां ते अंधेरियां ते अंदर रात दियां तारीकियां दा अंधेरा इन्हां सारियां तारीकियां ते अंधेरियां ते अंदर ये रब दा लाडला ये रब दा प्यारा बोलिया ते जुबान ते की आया आखे अल्लाह इलाहा इल्ला अंता। मजा नहीं आया? जरा ऊंची कहो, जरा फिर कहो। अजीज़ान मन मेरे मुसलमान वीरा रब दे पाक पैगंबर दे कल्बे अतहर ते रब दा कुरान आया। ये दुआ करन वाला हजरत यूनुस अलैहिस्सलाम रब दा लाडला अल्लाह नाल गल्लां शुरू कर दित्तियां। आखिया इत्थे कोई नहीं, इस जगह ते मैं तेनों आवाज़ां दे रहा ला इलाहा इल्ला अंता सुबहानका सुबहानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। ते मेरे शेख मैं इनाती मौजूदगी दे अंदर फिर अगले अल्फाज पढ़ा ते अगली आयत पढ़ाओ। मेरा दावा के मंग उस कोलों जेड़ा अता करने वाला ओ दे दर ते आ जा, जेड़ा देन वाला ओ दे बूहे ते आ जाओ, जेड़ा अपने सवालियां नू खाली नहीं मोड़दा ओ दे बूहे ते आ जाओ, जेड़ा हर थां ते हर जगह हर एक दियां सुनदा हर एक दियां सुन के कबूल करदा। और मुसलमानों अस्ताजिब लकुम इथे अल्लाह ने आखिया मेरे यूनुस ने पुकारिया फस्तजबना लहू फस्तजबना लहू वनज्जैनाहु मिनल गम। मेरे अपीरा हुण मैं तेनू सादा लफ्ज़ां दे अंदर अपना हमनवा बना के चलना चाहना। सैयद हबीबुर रहमान तिरमिज़ी साहब हमदो नात पढ़नगे उन्हां नाल वफा करी ना करी मैं तेरे अगे मिन्नत करना जरा मेरे नाल अपनी आवाज़ नू मिला लेना। जरा मेरे नाल खड़िया हो के इस अंदाज नाल चल लेना। खड़िया होन तो मुराद ये नहीं कि अपने कदमां ते खलो जाना, पूरी इस्तकामत नाल इन्हां लफ्ज़ां दा जवाब लेना चाहना, एक एक फर्द तो लेना चाहना। और मरकज़ी जमईयत अहले हदीस दे बुजुर्गों यूथ फौज दे नौजवानों सही नो जरा तवज्जो करना। ला इलाहा इस जगह ते जदों मैं पढ़े आओ ते मैनू दिल कीता कि मैं इहो ही पढ़दा रहां इन्हां लफ्ज़ां दी तिलावत करदा रहां। क्यों? वजह की है कि मैं ते ओनू मन्निया जिहदे बारे मुस्तफा ने 40 सालां तो बाद 40 वरियां तो बाद आखिया अय्युहन्नास क़ूलू ला इलाहा इल्लल्लाह तुफ्लिहू तमलिकुल अरब वल अजम। मेरे पाक नबी दी दावत, मेरे सोहने नबी दी दावत कि दुनिया तो कट जाओ, अल्लाह दे दर ते आ जाओ। दुनिया दियां रस्तियां दरवाज़ियां तो छड़ के उस दरवाजे ते आ जाओ। ए ला तो सा ए हुबल मनात वद सवाओ इन्हां दे दरवाज़ियां नू छड़ दिता जाए, बल्कि अल्लाह दे दर ते आ जाओ। और मुसलमानों मैं ते वेखिया मक्के दियां मुशरका
مکے دیاں کافراں نوں میں ویکھیا رب دے قرآن نے دسیا قل من یرزقکم من السماء میرے آپیرا جدوں میں قرآن پڑھیا تے مکے دیاں مشرکاں آکھیا کہ روزیاں دین والا اللہ اور رزق دین والا اللہ انہاں کناں نوں قوت سماعت دین والا اللہ اکھیاں دین والا اللہ زبان دین والا اللہ زندیاں چو مردے تے مردیاں چو زندہ کٹن والا میرا اللہ فَسَيَقُولُونَ اللَّهُ میرے آپیرا جدوں میں اے منظر ویکھے آؤ پھر میرے دل اندر گلاں آئی آؤ کہ آخر وجہ کیے اے بیت اللہ دا طواف کر دیں آؤ اے ہوئی کہندے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک میرے پیغمبر کہندے بس کر ٹھہر جاؤ رک جاؤ میرے نبی کہندے بس اتھوں تک ٹھیک ہے لیکن اے اگلی گل کیڑی کر دے کہ لا شریک لیکن الا جعلتا میرے آپیرا الا شریک جعلتا انہاں دی زبان تے ترانہ آیا انہاں کہیا جنوں تو آپ شریک بنایا اپنے معاملات دے اندر جنہاں نو شریک ٹھہرایا اور مسلمانوں آؤ ذرا اللہ دا واسطہ دے کے کہاں گا حضرت یونس علیہ السلام جدو اے ترانہ پڑھے آؤ اے الفاظ تے اس طرح صدا لائیے اس طرح ندا لائیے اس طرح اللہ نال گلاں کیتی آؤ آکھے یا اللہ میں اقرار کر رہے آؤ تینوں پکار کے کہہ رہے آؤ لا الہ الا انت سبحانک ایک باری پھر کہو یار سارے گرج کے کہو سبحان اللہ تیری ذات ہے لا شریک اللہ نہیں انج نہیں میں کہنا تیری ذات ہے لا شریک اللہ تے تو اڈی زبان تے ایک کوئی جملہ آوے تے پوری محبت نال آئے جذبے نال آئے تے کی آئے سبحان اللہ نہیں حالی بھی آواز میرے تک تے نہیں آئی ہاں انج آواز آئے انجی آواز آئے انشاءاللہ صداقت دی دلیل ہے کہ سچے ہو آج بولنا تسا انشاءاللہ تیری ذات ہے لا شریک اللہ تو بے پروائیں ٹھیک اللہ تو آل اولادوں پاک اللہ تود صفتان بے شمار اللہ میں حامد تو محمود اللہ میں ساجد تو مسجود اللہ میں عابد تو معبود اللہ جڑے تھما تو پرانے انہاں دا کوئی ہور جڑا نہیں بول دے میں عابد تو معبود اللہ ماشاءاللہ میں ساجد تو مسجود اللہ میں حامد تو محمود اللہ میں آخر تیرا بندہ خواہ چنگا ما خواہ مندہ میری دلی مراد عطا کر دے میری ہر ایک معاف خطا کر دے اے خالی ہاتھ تو موڑی نہ میرے دل دی آس نو توڑی نہ پھر کہو یار سبحان اللہ وَسَنُّونِ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا وَسَنُّونِ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّوْا أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَى فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنْتَ سُبْحَانَكَ اچھی کہو تے گل ہو رہی سی مانگ کدے کولوں بولو سارے ایک باری کدے کولوں مانگ رب تو جو مشکل کشا ہے مانگ رب تو جو مشکل کشا ہے سہارے ہور کیڑے لبنائے
منگنا کدے کولوں میں عزیزان من آ میرے مسلمان ویرا رب دے پاک نبی دے قلب اطہر تے رب دا قرآن آیا پارا تیسرا میری نظر اندر جدوں میں ویکھیا کہ کون ہے جڑا آیا حضرت زکریا علیہ السلام بند کمرے تے اندر حضرت مریم نو چھوڑ کے آئے نے آ میرے پیرا بند کمرہ تے حضرت مریم صدیقہ اللہ دا نبی زکریا چاپیاں جیب اندر دروازہ مقفل تالے لگے ہوئے نے پلٹ کے آئے دل اندر خیال آیا اوہ منو یاد نہ رہے آؤ حضرت مریم بند کمرے تے اندر نہ چھوڑ کے آگے آؤ نہ کچھ دے کے آیا کھان واسطے نہ کچھ پین لئی دے کے آیا نہ اومیں ہی آگے آؤ جلدی جلدی قدمہ نال چلتے آ رہے نے اور مسلمانوں اس دروازے دی طرف آئے نے جتھے حضرت مریم آرام فرما رہی آنے جس جگہ تے سیدہ مریم بیٹھیاں ہوئیاں نے رب دا قرآن پڑھنا چاہنا کلما دخل علیہا زکریا المحراب کلما دخلا میں انتہائی محبت نال مختصر اشارہ ایک قدم دروازے تے اندر دوسرا دروازے تے باہر آکھیا اے مریم میں پوچھنا چاہنا یا مریم انا لکی ھذا میرے اپیرائے قرآن تو بات کر رہے آؤ اتنا تیسرا پارا سورہ آل عمران جاؤ جا کے اپنے گھراتے اندر ترجمہ پڑھ لینا اتھے تے جھوٹو جھوٹ چھتا لیا چل دا قرآن تو بغاوت حدیث پیغمبر دا انکار تے پھر بھی کہیں دینے ساڑھے جے آؤ آسے کوئی نہیں ساڑھے جی محبت کرن والا تے پیار کرن والا کوئی نہ میری سرکار نے جو منوایا او دا صاحب انکار کیتا اے کون ہے جنہ نے منوان واسطے اپنے بدن نو لہو لوہان کروا لے آؤ اور مسلمانوں اے کون ہے جنہ تیاں بیٹیاں نو طلاقاں دے دیتیاں گئیاں اور مسلمانوں اے کون ہے جنہ تے کھلے پاک دے اندر کپڑا پاک کے وٹ دے دیتے گئے نے اے کون ہے جنہ تے بدن تے جسم پاک تے وہ جڑیاں سٹھ دیتیاں گئیاں تے منوانا کی چاندے نے لا الہ الا اللہ صرف اے ہوئی منوانا چاندے نے اے ہوئی پیغام لے کے آئے نے وداعیاً الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا میرے اپیرا جے میں ایک منٹ واسطے اپنے انتہائی مصفق شفیق بھائی حافظ عمر صدیق صاحب تو اجازت لے کے نعتیہ کلام ایک دو شیراتے اندر تیری نظر کرنا چاہنا شیخ صاحب اجازت ہے ہمیں مختصر اور مسلمانوں ایک کون ہے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا تو کہنا کہ میں او بندہ کہ غلامی رسول میں موت بھی قبول ہے جو ہو نہ عشق مصطفیٰ تو زندگی فضول ہے تیرا جناب سال بعد گلیاں بازاراں تے اندر نکلنا اور والہانہ جناب اپنی عقیدت محبت دا غلط اظہار کرنا میں اس جگہ تے کھواں گا کہ آخر وجہ کیے کلمہ مصطفیٰ دا پڑے آؤ دیکھینا کہ سانو سب تو زیادہ محبت عقیدت تے پیارے لوگاں تے فتوے گستاخیاں بے ادبیاں تے لان والو ذرا منو سوال دا جواب دینا اسا تے منیا تے اس طرح منیا آکھیا سونے آؤ تیری دعوت توحید والی ادھے تے جان تے جا سکدی ہے پر توحید والے مسئلے تے آنچ نہیں آ سکدی اسا آکھیا سونے آؤ اسا تیریاں ادامہ نل پیار کیتا ہے او سونی سونی تیری ہر ادامہ سونے آؤ اسا منے آؤ اذا رفع یدی آخر بجا کیے اے ادائے مصطفیٰ اسا کیا سونے آؤ
اگر اسی آمین اچھی آنے آؤ اس وجہ کو تیرا حکم تیری اداوے اسا کے سونے آؤ اسی اگر توحید دے معاملے تے اندر بڑے پختہ تے بڑے پکے آؤ او دی وجہ تو ساکھے صرف ایک کوئی ذات ہے اس واسطے میں اعلان کراؤ ایک کون چنا کے آؤ انہاں تے بارے پہلے قرآن دی آیت پھر اس طرح پڑھاں گا انشاءاللہ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ اس واسطے میں عرض کرنا چاہنا ہوں ذرا محبت نل کہہ دو سبحان اللہ آوی محلہ کوے ایدر لا بھی کوے ہے ایک باری سارے کبو لوگو سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی لوگو سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی ہر ہر جگہ تیرا چرچا تیری دنیا ہے دیوانی لوگو سارے نبیاں چوں میرا مدنی ہے لاسانی اور صورت سیرت نرالیے موڈھے تے کملی کالیے لباتے سج دلالیے سونا محبوب سبحانی دعا کون جڑا کرن لگا توجہ جب کجے کولو منگنا ہے پھر ہولی ہو گئے جے کتنے حکیم صاحب اللہ اکبر اللہ اکبر ایک باری کہو یار اللہ اکبر ماشاءاللہ جی میں افصاب جذبے نال کیا ہوئے کہو اللہ اکبر عزیزان من میرے مسلمان ویران رب دا پیارا حضرت زکریہ علیہ السلام اس طرح جدوں ویکھے آتے آکھے یا مریم انّا لکی ھذا قالت ہوا یہ جواب آیا اور مسلمانوں اگر اللہ عزت دے وے تے آکھے کر عزت دین والا کون ہے تیرا اللہ میرا اللہ جے میرا خالق روزی روٹی ودا دے تے مان نہ کرے کر اے نہ کھیا کر میرے ہاتھ دا کمال ہے ایک ہاتھ میرا سونے داؤ دوسرا چاندی داؤ بلکہ آکھیا کر او کون ہے جیڑا سب دا مسبب الاسباب ہے قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر اور منڈا پنڈ والے اسرا توجہ بیدک الخیر انکا علی کل شیء قدیر ہر شے قادر قدیر ہے تو ہر شے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دینا ابرا بیت اللہ نو ٹونے آیا تو ابابیلا نو حکم سنا دینا ترمیہم بحجارت من سجیل تو ابابیلا نو حکم سنا دینا او موی چوکئی کر کیر دینے تو اونا دے بم بنا دینا مقصد ہووے جے ہاتھی نو مارنے داؤ او دی سنڈ تے کیڑی لڑا دینا بھلا ہاتھی تے کیڑی دی کی نسبت اپنی قدرت دے منظر دکھا دینا
اچھی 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 پھر کہو ذرا اچھی کہو اساں اللہ نو مشکل کو سا سمجھیا اساں اللہ نو مشکل کو سا سمجھیا اساں اللہ نو مشکل کو سا سمجھیا ہر دہاج تروا بس خدا سمجھیا اساں اللہ نو مشکل کو سا سمجھیا کھامے رب دا جھکے غیر آئے کھامے رب دا جھکے غیر آئے کدی قبراں اگے کدی سجراں اگے کدی قبراں اگے کدی سجراں اگے ایسے مشرک دا بیڑا تباہ سمجھیا اساں اللہ نو مشکل کو سا سمجھیا حلوہ کھاندارے ہو حلوہ کھاندارے ہو حق چھپاندارے ہو بھولی دنیا نو رج کے تو لٹ دارے ہو ایسے حلوے نو دوزخ دا راہ سمجھے ایک واری بولو اساں اللہ نو کی سمجھے مشکل اساں اللہ نو عزیزان من میرے مسلمان ویران حضرت زکریا علیہ السلام جدو اے منظر سما ویکھے آؤ اے ماحول ویکھے آ کہ رزق دین والا میرا اللہ اللہ جواب آیا اے دین والا کون ہے وجد عندہ رزقا اس سوال تے جواب اندر رکھے آؤ قال تو من عند اللہ میرے اپیرا اے منظر دے فوراں کی آکھے آؤ آکھے آپ میرے مالک میرے اللہ جس بند کمرے دے اندر بے موسم پھالا سکتے ہیں اس وقت دے اندر انگور آؤ دے سیباں دا موسم کوئی نہ ہو اے جناب انار دے کھیل آؤ اے دا سیزن کوئی نہ ہو جے عطا کیتا ہی تے توں کیتا ہو اللہ ہن میں آیا ہنالک دعا زکریا میرے اپیرا قرآن دی تلاوت کر رہے آؤ ہنالک دعا زکریا رب قال رب حب لی من لدنک ذریۃ طیبہ جدوں میں ویکھے آؤ میرے رب نے دعاواں قبول کر لئی آؤ دعاواں سن لئی آؤ اور مسلمانوں آؤ ذرا ہن میں ادھر جانا چاہنا ہوں اے کون ہے جیڑا آیا خدا دی خدائی اندر اے دے جیا ہے کوئی نہ اور مسلمانوں اے کون ہے جدے بارے رحمان دا اعلان ہے وما رمیت اذ رمیت ولکن اللہ رما تے جے میں اس جگہ تے کہہ دیں آؤ کہ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے غلاموں دیوانےوں پروانےوں مستانےوں ذرا توجہ کرنا اینا لفظاں وال میرے پاک پیغمبر علیہ السلام نے اگر 40 سال تو بعد اے اعلان کیتا کہ آ جاؤ لا الہ الا اللہ میں اللہ دی قسم اٹھا کے آنا او دی عزت دی قسم اٹھا کے آنا ابو جہل جیسے آؤ میرے آقا نو صادق بھی آکھے آؤ تے امین بھی آکھے آؤ میرے پیغمبر دی ولادت تے با شہادت تو بعد ابو لہب اتبا صاحب آؤ اینا بڑے بڑے انٹرنیشنل لیول دے آؤ کافرانے آکھے آؤ اے دے جیا سچا بھی کوئی نہ اے دے جیا سوہنا بھی کوئی نہ اے دے جیا پیارا بھی کوئی نہ آج کی ہو گیا ہر کوئی مخالفت تے اتر آیا آج جناب میرے پیارے نبی نو پتھران دا نشانہ بنا لیا گیا آخری دی وجہ کی ایک کوئی گل لے کے میرے نبی نے منوایا آکھے اللہ الہ الا اللہ آسرا توجہ کر تو نہیں بولنا تے میں تینوں بلانا چاہنا ہوں انشاءاللہ انتہائی مختصر اگلیاں گلاں صرف اشارے میرا مالک کہندا میرا بندہ تینوں پنان والا میں اللہ تینوں اکھیاں دین والا میں اللہ تینوں زبان دین والا میں اللہ تینوں کنا دیاں قوتاں تے سماعتاں دین والا میں اللہ اج میرے در تے آن دی بجائے ادھر ادھر جا
فرمایا میں وما قدر اللہ حق قدری میرے آپ اراچی میں تینوں پہچاننا چاہیدہ سی جنہیں او دی عبادت او دا تعارف تینوں کرنا چاہیدہ سی اس طرح او دا تعارف نہ کیتا ہو انہوں رب نہ منے آؤ انہوں خالق نہ آکھے آؤ رزاق نہ آکھے آؤ رحیم کریم نہ آکھے آؤ ستار جبار غفار نہ آکھے آؤ اس طرح نہیں ہو منے آؤ او کون جنہوں مننا چاہیدہ سی اللہ الذی خلقکم ثم رزقکم ثم یمیتکم ثم یحییکم حل من شرکائکم من یفعل من ذالکم من شیء توجہ ایک کون ہے جڑا غائب ہویا ہو کون ہے جڑا الگ ہو گیا ہو ایک کون ہے جڑا اس لشکر چو بچھڑ گیا ہو وَتَفَقَّدَتْ غَيْرَهُ فَقَالَ مَا لِيَ أَرَى الْهُدْهُدْ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ اس جگہ تے میرے دل اندر خیال آیا ہو میاں بلال اشرف صاحب اللہ انہاں نو اپنی رحمتاں نال اپنی برکتاں دے نال مالا مال کر اللہ اپنے بندے دیاں مشکلات نو آسان کر اور مسلمانوں جدو ہد ہد غائب ہویا ہو پلٹ کے لوٹ کے واپس آیا ہو تے اللہ تے نبی سلیمان آکھے آؤ ہد ہد کی گالے آکھے آ سلیمان پیغمبر میں بیکھے آ کہ عورت دی حکمرانی انی وجدت امرأة تملکہم وَأُوتِیَتْ مِنْ كُلِّ شَيْءٍ وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ وَجَدْتُهَا وَقَوْمَهَا اے منصرہ کے بیان کر دیتا ہوں توجہ میں گل اگے لے کے جاؤں آکھیا ہد ہد انہاں نو کی کرنا چاہیدہ سی میرے جی استاذ جنہ دے ہتھوں میری دستار بندی ہوئی انہاں دی آواز میرے کنا چوں میں گونج رہی ہے کہ ہد ہد سے پوچھا ہد ہد پھر ان کو کیا کرنا چاہیے تھا تے ہد ہد کی آندہ اللہ یسجدو ہاں مولانا غلام اللہ خان پنڈی والے اللہ یسجدو للہ الذی اللہ یسجدو للہ الذی یخرج الخبا فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون اللہ لا الہ اللہ لا الہ ایتھے پھر میں ترجمہ کرن لگا ایڈوانس کہو ہولی جی سبحان اللہ ذرا اچھی کہو سبحان اللہ خالق دا در چھڑ کے خالق دا در چھوڑ کے سجدے خالق دا در چھڑ کے سجدے خالق دا در چھوڑ کے سجدے در مخلوق تے کر دے ہو رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو خالق دا در چھوڑ کے سجدے مالک دا در چھوڑ کے سجدے در مخلوق تے کر دے ہو رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو خالق دا در چھوڑ کے سجدے جس تو پیر پیغمبر منگ دے تو بھی اس تو منگیا کر پئی مشکل در خیراں دے تو میرا پیر نہ لنگیا کر پئی مشکل در خیراں دے تو میرا پیر نہ لنگیا کر سر کو بدعت دی اگ بھڑکا کے در در تے کیوں پھر دے ہو رب دے حق نو در در بنڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو ذرا زور لا دے آجے لا الہ الا اللہ نو لا الہ
سارے پڑھو ذرا لا الہ، ذرا اچھی پڑھو لا الہ، لا الہ دے آکن کارن تے ہور الہ نہ کوئی الا اللہ دے آکن کارن تے کوئی صحیح کی توئی محمد الرسول اللہ۔ یقین جانو جیسے آتی نہ سمجھو، او مسلمانوں او اہل حدیثوں، لوگ غلط بولی جا رہے نے، تسی سچ تے چپ رہیں دے جے۔ اللہ دا نام دی توحید دا نعرہ انجی لایا کر جی میں میرے نبی خیبر وچ لایا ہے۔ اس طرح کہنا چاہنا ہو، اس واسطے کہنا چاہنا ہو کہ لا الہ دے آکن کارن تے ہور الہ نہ کوئی محمد الرسول اللہ دے آکن کارن تے دل دا کفر گے ہوئی۔ توجہ توجہ توجہ، تے کلمہ پڑھ کے او کلمہ بھی پڑھ لے آئی، تے سر نو بھی در در سے جھکا لے آئی۔ کلمہ بھی پڑھنا ہے تے رب تو سوا ہورانو اپنا لجپال کہنا ہے، مشکل کشا کہنا ہے، حاجت روا کہنا ہے۔ او ظالمہ جنہ کلمہ پڑھے آئے او تدیاں ریتا تے لیٹ گئے نے۔ میں اللہ دی قسم اٹھا کے آنا ہوں، جنہ کلمہ پڑھے آئے بلدیاں کولیاں تے لیٹ گئے نے۔ جنہ کلمہ پڑھے آؤ حضرت خباب بن ارد، جنہ کلمہ پڑھے آؤ حضرت سمیہ او مسلمانوں جنہ کلمہ پڑھے آئے بچے کو ہا دیتے نے، اور او دی ذات و صفات دے اندر او دی ذات نال شریک نہیں ٹھہرایا، او دے تو سوا کسے کولو نہیں منگے آؤ، کسے ہور در تے نہیں جا کے آکھے آؤ کہ ساڈی سندا نہیں تیری موڑدا نہیں، ساڈی تیرے اگے تیری دھر دھرگاؤ۔ اللہ دا واسطہ دے کے عرض کرانگا کہ اس واسطے میں کہنا کہ جے کلمہ پڑھ لے آئے پھر شرک نہ کر، او دی وجہ شرک بہت بڑا گناہ ہے، شرک کبیرہ گناہ ہے۔ میں یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ، جنت نہیں جانا جنہیں شرک کرنا ہے۔ تے کلمہ پڑھ کے قبراں پوجے تے بیڑا غرق گئوئی۔ آؤ سرا میرے والانا، اے بدر دی سرزمین ہے، آخری گل کرن لگا جے، سرزمین بدر دی اندر میرے نبی دے ہم سفر آئے نے، میرے پیغمبر دے صحابہ، میرے پیغمبر دی کھٹی کمائی، میرے پیغمبر دی جماعت، میرے پیغمبر دا لشکر، میرے پیغمبر دے ساتھی، میرے پیغمبر دے سجن تے بیلی آئے نے۔ آسمان بولا مجھ پہ کیسے تارے ہیں، زمین بولی مجھ پہ صحابہ پیارے ہیں، آسمان بولا مجھ پہ عرش نگینہ ہے، زمین بولی مجھ پہ مکہ اور مدینہ ہے، آسمان بولا مجھ سے ابر رحمت برستا ہے، زمین بولی تو تے تربت محمد کو ترستا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے نبی آئے نے، میرے نبی نے اپنے شاہنشاراں وال، اپنے سجناں وال، اپنے دوستاں وال تکے آؤ۔ اور مسلمانوں اے
ایویں تے نہیں کہندے بندے آ میرا بدری ہے اے میرا بدری ہے مثالاں پیش کر دینے میرے نبی نے سر جھکایا سر سجدے تے اندر رکھے آؤ اللہ نال گلاں شروع کر دیتی آؤ گلاں کر دیاں میرے نبی نے کی آکھیا اللہم ان تہلک هذه الاصحاب لا توبد فی الارض مرزا صاحب میری واری تسی بھی انجو جی میں دم کران آئے ہوئے ہو اللہ دا واسطہ گل مکان لگا جے میری سرکار سر سجدے اندر رکھے آؤ تے جدوں سر سجدے تے اندر آکھیا اللہ اے کون ہے جیڑا کہہ رہے آؤ قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا تے میرے پاک پیغمبر علیہ السلام سر سجدے دے اندر رب نال گلاں شروع کر دیتیاں تے آکھیا مولا اے 313 میں لا کے آ گیا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ إِذْ تَقُولُ لِلْمُؤْمِنِينَ ایتھے کون توجہ کرے آجے حافظہ پڑی معذرت نال ایتھے کون ایتا او صدیق اکبر ہے لوکو جدی مہر تے احمد چڑھیا جنہیں ساری خلقت تو پہلے کلمہ رسول دا پڑھیا او تو جگ وچ شرمندہ ہو سی جیڑا نام صدیق تو سڑیا شاکر او حسن حقدار جنت دے جنہ لڑ صدیق دا پڑھیا او صادق و صدیق سچا جائے گھر گھر مال لٹایا پڑھ بسم اللہ پڑھ بسم اللہ بسم اللہ پڑھ بسم اللہ نال ادب دے سونے مدنی نو موڈیاں تے چایا اتے پیران دے وچ پہ گئے چھالے ایسی اپنا یار منایا حقیقت او تو کھل گئی جدوں روزے وچ سلایا ایتھے ابو بکر صدیق نے آکھیا سونیا سر چک لو میرے سونیا سر اٹھا لو میرے محبوب بس کر دیو میرے سونیا بس کرو میں اللہ دی مدد آؤندی ویکھ لئیے اللہ دی نصرت اتر دیاں ویکھ لئیے تے رب دا قرآن کی آندا اللہ دے قرآن دیاں ترجمانیاں اذ تستغیثون ربکم آخری صرف 3 ایتاں پڑھنیاں نے تے اللہ واسطے ذرا اچھی کہو سبحان اللہ ایک باری پھر پڑھو اذ تستغیثون ربکم فاستجاب لکم ممدکم بألف من الملائکۃ مردفین پھر کہو سبحان اللہ پیارے بھائی راشد سلفی صاحب محبت والی گال لائیے اللہ دا قرآن اذ تستغیثون ربکم فاستجاب لکم اذ تستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بألف من الملائکۃ مردف 1000 دا لشکر آ گیا اللہ دے کولو منگیا اللہ نے کیا کیا اذ تقول للمؤمنین علن یکفیکم ان یمدکم ربکم بثلاثۃ آلاف من الملائکۃ منزلین کنے ہو گئے پہلا 1000 ہون سونیا 3000 پھر اللہ کہنا محبوبہ هذا یمددکم ربکم بخمسۃ آلاف من الملائکۃ 5000 دا لشکر آیا ہی کنے دا 5000 1000 3000 تے پھر 5000 پھر کی 5000 ایک ہی آندے نے لا الہ الا اللہ محمد پاک رسول اللہ تے نال کی آندے نے سارے نبی تیرے
در کے سوالی شاہ مدینہ کہندے نے نا تے میں آکھیا انج نہ آکھیا کر شاہ مدینہ آپ بدر وچ مانگ رہے تے کدے کولوں نہیں بولے ایک باری اچھی گرج نال بولو سارے نبی تیرے در کے سوالی یا حیو یا قیوم یا حیو یا قیوم تیرے حکم سے یہ دنیا بنی ہے تیرے نام سے ہر مشکل ٹلی ہے تو ہے سب کا والی تو ہے سب کا والی تیری ذات نرالی سارے نبی تیرے در کے سوالی یا حیو یا قیوم یا حیو یا قیوم حضرت آدم جب پریشان ہویا تیرے در پہ آیا تیرے آگے رویا اپنے فضل سے تو نے اپنے کرم سے تو نے مشکل ہٹالی سارے نبی تیرے در کے سوالی یا حیو